الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وعلی آلہ اصحابہ الہادین المہدیین الراشدین المسترشدین صلاۃ سلاما کثیرا کثیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین بالکل حقیقت ملاد بالکل آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جنہاں زبانی درود پاک آندہ وے گج وج کے ہزارہ دے بابے تے ایک آواز دے نال درود پڑھ لو صلی اللہ علیہ یا اور تھوڑا جا بولو گے مل کے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا ایک باری اللہ واسطے پھر پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ایک کوئی حیاتی دا ایک کوئی حیاتی دا ایک کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا ایک کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا ایک کوئی حیاتی دا تو انہوں ویکھ کے میں توڑے تے ترس ہارے آوے اللہ تعالیٰ سلامت رکھے بھائی جان گل کر رہے سن زندگی ایک کو باری مل دیئے تے زندگی دا معیار بنا کے رکھ جدا دل کر داوے اللہ تعالیٰ وہ زبان سلامت رکھے جس زبان تو مدینے والے دی نات نکلے ایک آواز آنی چاہی دیئے ایک کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا ایک کوئی حیاتی دا معیار ہونا فیاض ساکی صاحب تھوڑی جی توجہ چاہواں گا آواز دینال آواز ملا کے جنہوں اللہ تعالیٰ نے زبانہ دیتیاں نے تھوڑا جا منہ کھول کے آکھو ایک کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا ایک کوئی حیاتی دا معیار
سجے کھبے میرے سناخان نے تھوڑا جا بولو تسی بھی کوئی حیاتی دا معیار ہونا کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا بس اللہ دے حبیب نال پیار ہونا جنہ پڑھنا میں ذرا ہاتھ بلند کرو بس اللہ دے حبیب نال پیار ہونا بولو بولو بس اللہ دے حبیب نال پیار ہونا ہن تانوں جگانا بھی پوے گا تے نال تقریر بھی سنانی پوے گی ایک آواز نال آکھو بس اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا تھوڑا جا میرے نوجوان بولو گے بس اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا علامہ شمشاد صاحب سانو یار غار نے دسیا ہے دوستو یوں بیان کرتے ہیں سنی سانو یار غار نے دسیا ہے دوستو سانو یار غار نے دسیا ہے دوستو سب کچھ سونے تے نثار ہونا چاہیدا سب کچھ سونے تے نثار ہونا حسیب توجہ چاہاں گا تھوڑی جی سب کچھ سونے تے نثار ہونا چاہیدا سب کچھ سونے تے نثار ہونا اور حضرت صدیق دی اے دل دی تمنا سی جڑے زندہ بیٹھے ہو تے اللہ دے گھرج بیٹھے ہو ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ جنہ دا ضمیر ذہن جسم ایتھے حاضر ہے ہاتھ چاہ کے کہہ چھڑو سبحان اللہ حضرت صدیق دی اے دل دی تمنا سی علامہ شمشاد صاحب آپ کو دعا لینے واسطے حضرت صدیق دی اے دل دی تمنا سی کہ یار نال یار دا مزار ہونا تسی یا سمجھے نہیں یا میں سمجھا نہیں سکیا آج جا کے کہہ چھڑو سبحان اللہ حضرت صدیق دی اے دل دی تمنا سی حضرت صدیق دی اے دل دی تمنا سی یار نال یار دا مزار ہونا چاہیدا یار نال یار دا مزار ہونا چاہیدا کوئی حیاتی دا معیار ہونا کوئی حیاتی دا معیار ہونا اور عرفان بھائی جدوں آقا یاد کرو اپنے غلامانو نعرہ رسالت رات دے اس پیر رہا چاہوے اللہ تعالیٰ آمنہ دے لال دا روزہ وکھاوے نعرہ رسالت نعرہ رسالت کہ جدوں آقا یاد کرو اپنے غلامانو اتنا جگہ رہے ہیں واقعات میں فجر تک تقریر کرنی ہونا جدوں آقا یاد کرو اپنے غلامانو جدوں آقا یاد کرو اساں اپنے غلامانو ساڈا بھی غلاماں چ شمار ہونا چاہیدا ساڈا بھی غلاماں چ شمار ہونا اے باڈرو پار والے بھی کہہ چھڈو ساڈا بھی غلاماں چ شمار ہونا سیالوی صاحب جدوں آقا یاد کرو اساں اپنے غلامانو
توہاڈا بھی غلاماں چ شمار ہونا چاہیدا ساڈا بھی غلاماں چ شمار ہونا چاہیدا کوئی حیاتی دا معیار ہونا بچیاں دی بچیاں والی آواز ہوئے اے میرے نسل سنا خان بھراواں دی سنا خانی والی آواز ہوئے کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا حمد و صلاۃ کے بعد میرے انتہائی قابل صد واجب الاحترام معزز حاضرین و سامعین حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام تر تعریفاں دے لائق اللہ رب العزت دی ذات ہے بے شمار درود مدینے دے تاجدار شب اسرا دے دولہ کونین دے والی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جنہ دے قدمہ دی نالین دا صدقہ اللہ تعالیٰ نے توہنوں تے مینوں ایمان دی دولت تو مالا مال فرمایا آپ آباب اس بات تو بخوبی واقف ہو تسی تے میں اپنے بزرگ جناب محترم المقام محمد افضل مرحوم باروی رحمت اللہ تعالیٰ علیہ انہاں دے سالانہ ختم پاک بسلسلہ محفل میلاد مصطفیٰ تسی تے میں حاضر ہاں دعا گوں اللہ تعالیٰ ساڑھے عزیز محترم بھائی جان عمر دراز صاحب مختار صاحب آفتاب صاحب دیگر انہاں دے بھائی پوری فیملی اللہ تعالیٰ انہاں نو صبر جمیل عطا فرمائے صبر بھی عطا فرمائے میرا مالک صبر تے اجر بھی عطا فرمائے کافی دیر تو ماشاءاللہ محفل پاک شروع ہے تے جتنی دیر مینوں آیا ہو گئی ہے تو آڈے بچوں کوئی بندہ بھی اس وقت ہم تک کتھے کو نہیں سی آیا حافظ الافکار صاحب اساں عصر دی نماز الحمدللہ توڑے پیچھے آگے پڑھیے کہ نہیں پڑھی گواہی تے دیو کم از کم میری انہاں سارے وچ عمر تو میں نکا ہاں تے ماشاءاللہ سارے احباب اسی پہلے آن دا سوچیا کہ ماشاءاللہ ہن تے ٹائم بھی کافی سارا ہو گیا وے لیکن میں کالا بالکل تساں ویکھیا وے کہ میں آکھیا وے کہ کوئی جلدی پڑھے کوئی لیٹ پڑھے میں تے دل سی کہ بھائی جان بھی حاضری لگوان کیونکہ کسی دا دل تے نہیں نہ توڑنا چاہیے میں بھی آکھیا کوئی نہیں مسئلہ جس وقت تک کوئی حاضری لگوا سکتا وے ساڈا گجرات دا شاعر نے کہا سی ساڈا پھر اتھے آ کے نہ پھر دل آئندہ بن جاندہ وے زندگی میں یہ ہنر بھی آزمانا چاہیے جنگ کسی اپنے سے ہو تو ہار جانا چاہیے کہہ دیو سارے سبحان اللہ حسیب تو تے کہنا سبحان اللہ میرے نا بھائیاں دا حکم علامہ حسنین صاحب نے بڑے پیار دے نال میں حکم فرمایا کہ میرے نانا جان دا سالانہ ختم ہے ادھے اندر تو بھی آ تاکہ تیرا بھی حضور دے غلامہ وچ نام لکھیا جائے میں وعدہ کیتا الحمدللہ بر وقت اپنے وعدے دے مطابق حاضر خدمت ساں میرے پیارے بھائی عزیز محترم اور ساڑیاں انہاں بدیاں تصویراں نو دور دور تک پہنچان والی میری پیاری شخصیت تیرے میری وجہ تو جنہاں نو میں اصرار کیتا کہ آج تساں یہ محفل ضرور اٹینڈ کرنی ہے عزیز محترم بھائی جان محمد فیاض ساکی صاحب باروی اللہ تعالیٰ میرے بھائی دے اس معاملے دے اندر مزید برکتاں عطا فرمائے ہر معاملے دے اندر ماشاءاللہ دور دور تک نبی دے دین دا پیغام پہنچان دینے اللہ تعالیٰ تو ہڈا آنا حضرت علامہ مولانا قبلہ محمد شمشاد صاحب باروی فقیروی آپ نے بڑے احسن انداز دے نال حضور دی محبت دے حوالے نال تو پیارے پیارے محبت دے جام پلائے وقفے دے نال عزیز محترم نقیب محفل اور میرے پیر بھائی جناب محترم المقام مظہر اقبال مظہر شاکر سیالوی صاحب دامت برکاتہم القدسیہ سواگی برادران نے اپنے مخصوص انداز دے نال اپنی حاضری پیش کی تھی ہن اگر آخ دیو تے دعا کر چھڑ دیاں ورنہ میں 3-4 گھنٹے لانا وا سٹارٹ ہونتے پھس اونج گئے لنگر ہے کوئی ہے لنگر ہن لنگر تاں ہی لبنا میں جدو میں آواز مکانا میں تھوڑا جا پیار نال کو ذرا سارے سبحان اللہ دل کردہ وے 2-3 گلاں عمر دراز صاحب ایسیاں کر دیتیاں جان کے ساڑھے تے خدا بھی راضی ہو جائے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے
میں اصل کال والا بندہ نہیں، میں نے پہلے نہ فرمایا کہ کر لیتے، پھر میں اس وقت جان کے میں کہا نہیں جڑے احباب حاضری لگوانا چاہتے ہیں اپنے اپنے ٹائم کے اندر اپنی اپنی حاضری لگوان، کوئی بندہ بات ایسی کر جائے کہ ساڈے تے اللہ بھی راضی ہو جائے، اللہ دا رسول بھی راضی ہو جائے۔ تھوڑی دیر دے اندر میرا دل کردہ وے گڈی تھوٹوری ہے تے حضور دے مدینے جا کے بریک لاوی ہے۔ حضور دے ذکر دی محفل سجا کے بیٹھے ہو، ماشاءاللہ مسجد ویکھ کے آج تو 2 سال پہلے بھی فیاض بھائی میں تھے حاضر ہویا، اس وقت باہر پروگرام ہویا، اج ویکھ کے ماشاءاللہ دل باغ باغ ہویا وے کہ جس جنے نے بوٹا لایا سی، کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ تعالیٰ بزرگاں دے درجات دیکھو نا جی، قاری صاحب صحیح فرما رہے سن، کوئی بھامے پیر آ کے تھے نماز پڑھے، بھامے ڈاکٹر آ کے تھے نماز پڑھے، جتنا نماز پڑھن والے ثواب ملے گا اتنا ہی بزرگاں دی روح نو قبر وچ ثواب ملے گا۔ حضور دے ذکر دی پاکیزہ محفل سجا کے بیٹھے، علامہ حسنین صاحب تسی اس بات نو بہتر سمجھ دے ہو، جدو سانو کوئی نہ پوچھدا ہووے، جدو سانو بالکل ہر طرف گھٹا ٹوپ اندھیرے نظر آ رہے ہون نا، جدو اسی ہر پاسیوں مایوس ہو جاندے ہیں نا، بالکل سانو کوئی نہ پوچھدا ہوئے، ساڈا یہ عقیدہ وے جب کہیں سے بھی نہیں ملتی سکون کی دولت، سنیا تیرے دیوانے تیری محفل سجا لیتے ہیں۔ جب کہیں سے بھی نہیں ملتی سکون کی دولت، تیرے دیوانے اے ذکر و ذکر، جدو کائنات دے اندر کچھ نہیں سی، اجازت توجہ میرے وال کرنی، جدو کائنات کچھ نہیں سی، زارا دے بابے دا ذکر اس وقت بھی ایسی، جدو کائنات کچھ نہیں ہوئے گا حسین دے نانے دا ذکر تاں بھی موجود ہوئے گا۔ دی وجہ سیالوی صاحب، خدا ہے ذاکر میرے نبی کا، کبھی نہ یہ ذکر ختم ہوگا، ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی۔ ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، ہاں تک میں دیکھ رہا تسی کر دے کیوں میرے نال، ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی، ہمارے سینے سنہری جالی لگی ہوئی ہے، لگی رہے گی، او درے نبی پر جبیں ہماری جھکی ہوئی ہے، جھکی رہے گی۔ نبی پاک دا ذکر کر کے تے ویکھو، نبی کا ذکر مجھے با کمال رکھتا ہے۔ پوچھو انہا علماء کو لیں، کہہ صاحب اس طرح گل ہے کہ نہیں ہے عرفان صاحب، نبی کا ذکر مجھے با کمال رکھتا ہے، یہ میرے عیبوں پہ پردے بھی ڈال رکھتا ہے۔ کہہ صاحب بیان کر رہے سن نا جی، پہلی امتان دے حالات پڑھو، ایک گناہ کرنا دروازے تے لکھیا جاندہ سی، اے راتی زنا کر کے ستا وے، ایک گناہ کرنا صبح تک متھے تے لکھیا ہوندہ سی، اے بندہ راتی فون کال کر کے آ رہے آوے، وہ کہہ رہا ہے بے جڑا تیرے میرے وچ موجود نہیں، پر تیرے میرے متھیاں تے نہیں لکھیا جاندہ، تیرے میری چوکٹھاں دروازے تے نہیں لکھیا جاندہ، تیرا میرا رنگ بڑا سونا وے، تیرے میرے اعمال چنگے نے، یہ سارا صدقہ وے تے حسین دے نانے دا صدقہ وے۔ نبی کا ذکر مجھے با کمال رکھتا ہے، یہ میرے عیبوں پہ پردے بھی ڈال رکھتا ہے، ہزار موجوں سے ٹکرا کے بھی زندہ ہوں، ارے کوئی تو ہے نا جو میرا اتنا خیال رکھتا ہے، اور نا کوئی تو ہے نا جو میرا اتنا خیال رکھتا ہے، میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے، نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے۔ اور اگر جاگ گئے ہوتے میں کوئی گفتگو شروع کرا، ذرا ایک باری سارے باوازے بلند سبحان اللہ فرماؤ تے میں گل شروع کرا، پھر ایک بار پیار سے کہہ دیں سبحان اللہ۔ قبلہ کاری شمشاد صاحب، عرفان صاحب، مظہر بھائی، میں دوران خطبہ مردراز صاحب، علامہ حسنین صاحب، دوران خطبہ جڑی قرآن کریم دی آیت کریمہ پڑھی ہے نا، میں بالکل خالصتاً دل کر رہے ہوئے تو انہوں تھوڑا جا حضور دا میلاد سناواں، جڑے جاگ رہے ہو سبحان اللہ۔ میرے بھائی بار بار کہہ رہے سن سر، الحمدللہ صدقہ میرے پیر سیال غریب نواز دا سر ہے وے، الحمدللہ بالکل لاواں گا بھی صحیح، پر لاواں گا ہوں 3:30 بجے تو بعد، ہاں جدو تسی کوئی سر لائی تے میرے نال پیار سے کہندرا سارے سبحان اللہ۔ بھائی جنو مردراز صاحب، میں دوران خطبہ جڑی قرآن کریم دی آیت کریمہ پڑھی ہے نا، خالق کائنات دا پاک قرآن خداوند کریم نے فرمایا قد جاءکم من اللہ نور وَكِتَابٌ مُبِین، قرآن کریم دا 6واں سپارہ وے، سورۃ المائدہ وے، خالق کائنات نے نبی پاک دی آمد دا ذکر کیتا۔ میں اس آیت کریمہ دا شان نزول بیان کرنا چاہ رہا ہوں کہ اے آیت نازل کس موقع تے ہوئی ہے، نہیں بولے دا جڑا بندہ نا میں انہوں تقریری سب تو زیادہ بور کردہ ہوں، یہ انہوں پھر تسی آپ حساب لا لینا میں پھر انجی لگا رہاں گا 3-4 گھنٹے۔ خالق کائنات نے جڑی آیت کریمہ بیان فرمائی، رب تعالیٰ نے فرمایا قد جاءکم من اللہ نور وَكِتَابٌ مُبِین، یہ آیت کریمہ نازل کس موقع تے ہوئی، نتھری ہوئی توحید، بالکل کھلیاں گلنا سناواں گا۔ جس وقت تو آڈے تے میرے لجپال آقا فیاض بھائی، مدینے دے تاجدار، شب اسرا دے دولہ، کونین دے والی،
جس وقت مدینے والے دی عمر مبارک دے 60 سال پورے ہوئے نا. کتنے سال؟ سارے بولو باواز بلند، کتنے سال؟ نبی کریم دی ٹوٹل جڑی عمر مبارک ہے نا 63 سال تے کچھ ایام. بولو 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 سبحان اللہ. ٹوٹل جڑی میرے آقا دی عمر ہے 63 سال تے کچھ ایام. جس وقت زہرا دے بابے دی عمر مبارک دے 60 سال پورے ہوئے نا تے مدینے والے آقا دے دل دا ارادہ بنیا کیوں نہ ایک باری کعبے دا حج نہ کرا. اتنیاں کھلیاں کھلیاں گلاں تانوں کسے نہیں سنانیاں یار. میرے آقا دا دل کیتا ایک باری کعبے دا حج کتھے ہوندا وے؟ 18,000 چوکی تے نہیں نہ ہوندا یار، تے نہ بڑیڑی اڈے تے ہوندا وے، تے نہ زمان پارک وچ ہوندا وے. حج ہوندا وے مکے. بولو تے صحیح نہ یار. ہن کملی والے آقا مدینے دے تاجدار شب اسرا دے دولہا کونین دے والی اپنی زندگی دا پہلا اور آخری حج کرن واسطے جا رہے نے مکے. کتھے جا رہے نے؟ تے دال موڑ والے ہوں، بستی صدیقہ آباد والے ہوں، مدینے والا کلا نہیں، نبی کریم دے کموں بیش 1,500 صحابہ بھی حضور دے نال نے. عمر دراز بھائی توجہ چاہواں گا، مدینے والا کلا نہیں، کموں بیش میرے آقا دے 1,500 صحابہ حضور دے نال نے. اگے اگے مدینے والا وے، پیچھے پیچھے آپ دے غلام نے. علامہ شمشاد صاحب جلوس نہیں تے اور کی ہے؟ بولو تے صحیح نہ یار ہے. اوہ جلوس نہیں تے اور کی ہے؟ اگے اگے حسین دا نانا وے، اگے اگے زہرا دا بابا وے، اگے اگے صدیق دا آقا وے، پیچھے پیچھے آپ دے غلام نے. اور یہی منظر ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا. علامہ حسنین اگے مدینے والا ہوئے گا، پیچھے ڈال موڑ والے ہوں گے. بولو تے صحیح سارے یار سبحان اللہ. بالکل یہی منظر ہوگا. اگے اگے زہرا پاک دا بابا ہوئے گا، کوئی پیر سیال دے نال ہوئے گا، کوئی باروے کریم دے نال ہوئے گا، پر ساریاں پیران دا پیر تے حسین دا نانا ہی ہے نا یار. اگے مدینے والا ہوئے گا، پیچھے پیچھے آپ دے غلام ہونگے. اور بڑا ترجمہ کیتا او گولڑے دے سید نے شاہ صاحب گلے گلشنے گولڑا شاہ اورانا اس مقام تے ایک مائیہ لکھے آوے. مائیہ بھی سن لیندے ہو نا، جڑے ڈھیر پڑے لکھے ہوتے نا تو معذرت، جڑے میرے ورگے ملنگو کہہ چھڑو سبحان اللہ. پیر سید میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے مائیہ لکھیا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اگے اگے مدینے والا. ہائے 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 کہہ دے سبحان اللہ. پیار سے پھر کہہ دے سبحان اللہ. خدا دی عزت دی قسم میں بستی صدیقہ آباد والے ہوں تھوڑی جی توجہ چاہواں گا. تاجدار گولڑا پیر سید میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، اگے زہرا دا بابا ہوئے گا، پیچھے آپ دے غلام. تاجدار گولڑا آپ نے مائیہ لکھیا. شاہ صاحب فرماندے نے آری اتے آریا، ہائے ہائے آری اتے آریا، آری اتے آریا، اگے ساڈا صلی اللہ، پیچھے خلقت ساریا. تھوڑا جا سپیکر ٹھیک کرو ماشاءاللہ، تھوڑا جا ٹھیک کرو. پیار سے آپ کہہ دیں صلی سبحان اللہ. تاجدار گولڑا شاہ نصیر الدین نصیر گولڑوی رحمت اللہ تعالیٰ علیہ پیر سید میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے قلم اٹھایا. آپ فرماندے نے آری اتے آریا، اگے ساڈا صلی اللہ، پیچھے خلقت ساریا، پیچھے خلقت ساریا، پیچھے. میرے آقا دے حسن و جمال دیاں گلاں سن دے جاؤ. نبی پاک دا غلام حضور دا شکندہ وے دو نین کٹورے نے، دو نین کٹورے نے، ودوہا دا مکھڑائے مازاغ دے ڈورے نے.
علامہ حسنین صاحب میرے والد گرامی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے جدو مائیا پڑھنا آپ مسکران لگ پیندے سن، آپ پڑھ دے سن، لکھن والے نے حد مکا دیتی، حضور دا غلام کہندا وے کعبے والے منہ مایا، کعبے والے منہ مایا، ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا، دوجا پھر بھی۔ بھائی جان مظہر شاکر صاحب اور کوئی بولے یا نہ بولے ساڑی نسبت آستانہ عالیہ سیال شریف دے نال ہر کسے نو اپنا پیر چنگا لگ ہے، ہر کسے نو اپنا مرشد چنگا لگ ہے۔ میں تے کراچی تو لے کے کشمیر تک لوگاں نو درسیے پیا دینا وا، ساڈا تے عقیدہ وے اسی کہنے ہاں کوئی جوڑا وے لالاں دا۔ تھوڑا جنوں بہتر کر دیو، تھوڑی جی آواز ہو ٹھیک ہو جائے، محبت کہہ دیو سبحان اللہ۔ حضور دا غلام نبی پاک دا شک کہندا وے کوئی جوڑا وے لالاں دا، کوئی جوڑا وے لالاں دا، میں تے کچھ بھی نہیں سارا کرم سیالاں دا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، اچھا نعرہ حیدری سیدی و مرشدی، لجپال لجپال، پیر سیال پیر سیال، خدا دی قسمیں بستی ڈال موڑ وچ بہن والے ہوں، ساڈا تے عقیدہ وے علامہ حسنین رضا صاحب اسی تے کہنے ہاں کوئی جوڑی وے لالاں دی، کوئی جوڑی وے لالاں دی، منگو اے دعا سارے وسے جھوک سیالاں دی، وسے جھوک، بلکہ انج بھی سمجھ نہیں آئی اور آسان کر لینا وا، کسے دی نسبت آستانہ عالیہ بارو شریف دے نال، کسے دی نسبت آستانہ عالیہ گولڑا شریف دے نال، کسے دی نسبت آستانہ عالیہ بھیرا شریف دے نال۔ حضور دا غلام کہندا وے کوئی چٹا وے بادام ہو سی، کوئی چٹا وے بادام ہو سی، جیندیا میں نوکر مویا مٹی بھی غلام ہو سی، مویا مٹی بھی غلام ہو سی، مویا مٹی بھی غلام ہو سی۔ اللہ تعالیٰ تو انہوں مدینے لہجے توڑے سنن تو بھی صدقے جاما۔ بات میں عرض کر رہا تھا، آپ کو یاد ہونا چاہیے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کدھر جا رہے نے؟ بول گئے ہو ساری کہانی، کدھر جا رہے نے؟ کعبے دا حج کرن واسطے، اللہ تعالیٰ عمر خضری عطا فرمائے، نبی پاک جا رہے نے کعبے دا حج کرن واسطے۔ فیاض بھائی بالکل میں اور نیڑے آ گیا اپنی گفتگو دے تے قرآن کریم کو دی کھولو نا، قرآن دا ایک خاص اسلوب ہے، قرآن کریم دے اندر جس جگہ تے نماز والے مسائل نے نا اس جگہ تے قاری صاحب نماز والی آیتاں نے، قاری ذوالفقار صاحب جس جگہ تے تیمم والے مسائل نے نا اس جگہ تے حضور والا تیمم والی آیتاں نے، جس جگہ تے وضو والے مسئلے نے اس جگہ تے وضو والی آیتاں نے، جس جگہ تے زکاة والے مسائل نے اس جگہ تے زکاة والی آیتاں نے۔ ہن نبی پاک جا رہے نے حج واسطے، کدھر جا رہے نے؟ دیہاڑے نے حج دے، ایام نے حج دے، موقع وے حج دا، مدینے والا بھی جا رہے آوے حج واسطے۔ بستی صدیقہ آباد والے ہوں چاہی دا تے سی نا حج دے دنہ دے اندر، حج دے ایام دے اندر نبی پاک بھی حج ہی کرن جا رہے نے، اللہ تعالیٰ حج دیاں فضیلتاں بیان کردہ۔ دیکھو نا جی چاہی دا تے سی اللہ تعالیٰ صفا مروہ تے دوڑن دیاں گلاں کردہ، حتیم دے اندر نفل پڑھن دیاں گلاں کردہ، حجر اسود نو بوسے دین دیاں گلاں بیان کردہ۔ نا نا نا، حج دے دیہاڑیاں دے اندر، حج دے ایام دے اندر اللہ تعالیٰ نے حج دا ذکر نہیں کیتا، مدینے والے دا میلاد بیان کیتا۔
جڑے قرآن سننا چاہتے ہو ذرا ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ۔ حج دیاں گلاں نہیں کیتیاں بلکہ مدینے والے دا میلاد، تسی بھی آج افضل مرحوم صاحب واسطے میلاد ہی سجا کے بیٹھے ہو نا۔ خدا دی عزت دی قسم ہن توجہ چاہنا وا، خالق کائنات نے فرمایا جبریل حکم ہوئے رب جلیل، اللہ تعالیٰ نے فرمایا جبریل آج میرا یار بڑے عرصے تو بعد دوبارہ پھر مکے آ رہے آوے، میرا یار 60 سالاں تو بعد آج دوبارہ پھر مکے آ رہے آوے، میرا دل کردہ وے یار دی آمد دا ذکر نہ کراں۔ علامہ شمشاد صاحب اس موقع تے خداوند کریم نے قرآن کریم دی اے آیت کریمہ نازل فرمائی، اللہ تعالیٰ نے فرمایا جبریل آج میرا یار 60 سالاں تو بعد دوبارہ مکے آ رہے آوے، میرا دل کردہ وے یار دی آمد دا ذکر کراں۔ خالق کائنات نے اس موقع تے قرآن کریم دی اے آیت کریمہ نازل فرمائی، خلاق عالم نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ قرآن سن کے سینے جو آواز آوے سبحان اللہ۔ خلاق عالم نے فرمایا، اللہ تعالیٰ نے قرآن کریم دا 6واں سپارہ سورۃ المائدہ، اللہ تعالیٰ نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ اللہ تعالیٰ نے فرمایا سنیا قد جاءکم من اللہ نور، تحقیق آ گیا تو اڈے کل نور۔ خازن پڑھ لو، جلالین پڑھ لو، ہر لکھن والے نے لکھی آوے نور، قد جاءکم من اللہ نور یعنی نور نبی کا، نور سے مراد آمنہ دے لال دا نور ہے، و کتاب مبین سے مراد کتاب قرآن پاک کے۔ اور اللہ تعالیٰ اپنے یار نو فرما رہے آوے نور، تے نبی پاک تشریف لے کے آئے نے حضرت آمنہ دے گھر، حضرت آمنہ فرماندیاں نے قد خرج منی نور، اگر آپ احباب میں سے کوئی جانا چاہتا ہو تے وہ جا سکدا وے، پیار سے کہہ دیں سبحان اللہ۔ میری طرف کوئی روک تام نہیں، اگر کوئی جانا چاہے تو اپنے دوستوں اجازت، اللہ تعالیٰ سلامت رکھے۔ اللہ تعالیٰ فرما رہے آوے نور، تے نبی پاک تشریف لے کے آئے نے حضرت آمنہ دے گھر، تے حضرت آمنہ فرما رہی نے قد خرج منی نور، کہ میرے جسم چو نور خارج ہویا۔ تے حضرت آپ فرماندیاں نے کہ جس وقت نبی پاک دی ولادت ہوئی میرے جسم چو نور خارج ہویا، تے نبی پاک آپ فرماندے نے اول ما خلق اللہ نوری، سب تو پہلے اللہ تعالیٰ نے میرے نور نو پیدا کیتا۔ اور اللہ بھی کہہ رہے آوے نور، نبی پاک بھی فرما رہے نے نور، آپ دی والدہ حضرت آمنہ بھی فرما رہی نے نور۔ تے جدو ربیع الاول دا مہینہ آندا وے، جدو 12 ربیع الاول آوے، ساڈے تے بچے بچے گلی گلی نگر نگر جا کے لوگاں نو درس یہ پہ دیندے ہوندے نے، ساڈا تے عقیدہ یہ وے اسی کہنے نور ازلی چمکیا غائب انہیرا ہو گیا، نور ازلی چمکیا غائب انہیرا ہو گیا، کملی والا آ گیا، تھاں تھاں سویرا ہو۔ جدو زارا دے بابے دا میلاد ہویا، جدو حسین دا نانا دنیا تے تشریف لے کے آیا، اللہ تعالیٰ نے فرمایا جبریل جنت وچوں 3 جھنڈے لے جا، ایک مشرق وچ لا دے، ایک مغرب وچ لا دے، ایک کعبے دی چھت تے لا دے۔ ہن جبریل عرشاں دا رائیے، جبریل عرشاں تے رہن والا وے، مینوں نہیں پتا جبریل نے جھنڈے لا کے جھنڈیاں لا کے حضور دا میلاد منایا ہوئے گا، اور نال جبریل بھی کہہ رہا ہوئے گا نور ازلی چمکیا غائب انہیرا ہو گیا، کملی والا آ گیا، تھاں تھاں سویرا ہو۔ اور حشر
تک او پاک راواں سجدہ گاواں بن گئیاں جدو آمنہ دا لال دنیا تے آیا لا اقسم بہذا البلد حشر تک او پاک رواں سجدہ گاواں بن گئیاں جنہ رواں تے میرے آقا دا پھیرا ہو گیا اور پھر انہاں کیونکہ اپنے بزرگان دی یاد وچ پروگرام رکھیا جدو اس طرح دے پیارے لوگ دنیا تو چلے جان میرے اپنے والد گرامی دا 2 ماہ قبل وصال ہویا تے جدو اس طرح دے عقیدت مند لوگ پیار کرن والے محبت کرن والے دے دنیا تو چلے جان پھر پوچھو خدا دی عزت دی قسم میں جدو بھی خوشیاں دا موقع آوے انہاں دی یاد آندی ہے کہ نہیں آندی بلکہ علامہ حسنین صاحب سید وارث شاہ رحمت اللہ تعالی علیہ وارث شاہ صاحب کو سوال کرن والے نے سوال کیتا شاہ جی دسو تے صحیح نا جدو پیار کرن والے دنیا تو چلے جاندے نے جدو محبت کرن والیاں ہستیاں دنیا تو چلیاں جاندیاں نے مڑ کے انہاں دی یاد آندی ہے یا نہیں آندی جدو خوشیاں دا موقع آوے جدو عید دا موقع آوے جدو دستار بندی دا ویلا آوے پیار کرن والیاں دی یاد آندی ہے یا نہیں آندی شاہ صاحب نے اپنے انداز دے اندر جواب دیتا سید وارث شاہ رحمت اللہ تعالی علیہ شاہ صاحب فرماندے نے کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں چنے دار حویلیاں ٹہندیاں نی ویلے اکھڑے سوکھڑے لنگ جاندے او پر گلاں یاد سجن دیاں رہندیاں نی ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے او پر گلاں یاد سجن دیاں رہندیاں نی جدوں خوشیاں دا موقع آوے جدوں محبت کرن والے پھر یاد آندے نے عارفاں دا امام حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ میاں صاحب فرماندے نے عیداں تے شبراتاں آیاں سب لوگ گھرانوں آئے پر او نہیں آئے محمد بخشا او نہیں آئے محمد بخشا جڑے آپ ہتھیں دفنائے عارفاں دا امام حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ پوچھو نا بھائی جان عمر دراز صاحب کو لو پوچھو نا ممتاز صاحب کو لو پوچھو نا آفتاب کو لو میاں صاحب فرماندے نے باپ مرے اے باپ مرے تے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی اور دکھیے دی گل بس دکھیا جانے تے سکھیے نو کی خبراں سجن جنا تے موت نے مارے او تے روندے تک قبراں نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ سلامت رکھے تو
اس منصب دائی تے کمال ہے اتھے بیٹھ کے بندہ ہر بندے دی طبیعت نو معلوم بھی کر سکتا کہہ دیں پیار سے سبحان اللہ اللہ تعالیٰ زندگی کرے شاکر غالباً میں نے کئی لوگوں کیا وہ زندہ وے شاکر شجابادی اے تو اڑا سرائکی دی زبان ہے شاکر کل کسی نے سوال حیات ہے میرے خیال ہے بر لیکن فرم کر لو میں کئی جگہ تے بیان کر چکے ہر بندہ کہندا ہے جی کدی وہ زندہ وے تے کدی وہ ٹر گیا وے شاکر شجابادی سوال کرنے والے سوال کیتا شاکر غریب بھی ہیں میں بیمار بھی ہیں میں بولن بھی تیرے کول صحیح نہیں ہوندا گل بھی صحیح نہیں کر سکدا غربت انتہا دی حکومت پاکستان نے 2 لاکھ روپیہ انعام دے طور تے دتا شاکر نے پنڈ دیاں غریباں نو بلا کے تقسیم کر دیتا بولو تے صحیح سبحان اللہ تواڈے کول 2 لاکھ نہیں لیندا پیار نال کہہ دیو سبحان اللہ اللہ تعالیٰ تواڈیاں پریشانیاں دور فرمائے محبت نال کہہ دیو سبحان اللہ شاکر شجابادی سوال کرنے والے نے شاکر کو سوال کیتا شاکر بیمار بھی ہیں میں غریب بھی ہیں میں کدی زندگی تو تنگ نہیں ہو آیا جی میں 3 گھنٹے بہ کے بندہ تنگ آ ہی جاندہ وے نا یار شاکر کو کسی نے سوال کیتا شاکر کدی پریشان نہیں ہویا زندگی تو شاکر نے کیا میں زندگی تو تنگ کیا ہونا سی مدر شاکر صاحب شاکر کہندا وے میں زندگی تو تنگ کیا ہونا سی انہیں 2 جملیاں دے اندر جواب دیتا شاکر کہندا وے اتھاں جو بھوگ بھوگے ہن اتھاں کوئی جزا مل سی جڑیاں پریشانیاں اتھے ویکھیاں نے نا جڑیاں تکلیفاں اتھے ویکھیاں نے جڑے مصائب و علام جتھے میں گھریاں رہیاں واں کل رب میں نونجے چھوڑ دے وے گا نا فرماندہ وے کہ اتھاں جو بھوگ بھوگے ہن اتھاں کوئی جزا مل سی کہندہ وے اتھاں جو بھوگ بھوگے ہن اتھاں کوئی جزا مل سی تھکیڑے سارے لے ویسن نبی مل سی خدا مل سی کہندہ وے تھکیڑے سارے لے ویسن تھکیڑے سارے لے ویسن تھکیڑے سارے لے ویسن نبی مل سی خدا مل سی شاکر نے منہ آسمان وال کیتا رب دے نال گلاں کرنیاں شروع کیتیاں شاکر کہندا وے یا رب العالمین ذکر تیڑے یار دا مولا کریندا رہ ونجاں شاکر شجابادی چہرہ آسمان وال کیتا رب تعالی دے نال گلاں پیا کردا وے اے 12 پہ وجدے نے اوئی ٹائم آ گیا وے پچھلی راتی اوے رحمت رب دی کرے بلند آوازہ بخشش منگنے والے آکار نے کھلا ہے دروازہ شاکر نے چہرہ آسمان وال کیتا رب تعالیٰ دے نال گلاں پیا کردا وے عرض کردا وے یا رب العالمین ذکر تینڈے یار دا مولا کریندا رہ ونجاں تو بھی راضی میں بھی اپنا ہاں ٹھریندا رہ ونجاں اور تیڈا مینڈا ایک جو ہے یا رب العالمین تو بھی حسین دے نانے نال پیار کر دے میں بھی زارا دے بابے دا کمیاں شاکر کہندا وے تینڈا مینڈا ایک جو ہے محبوب تاں والے انج کراں تو عرش تے نہ گھنے میں اتھ چومیندا رہ ونجاں نبی نے حضرت موسیٰ اللہ دے نبی نے حضرت موسیٰ جنہوں نے نیندر آ رہی ہاتھ چاہ کے کہہ دے سبحان اللہ اللہ تو انہوں سلامت رکھے اللہ دے نبی نے حضرت موسیٰ علیہ السلام رب دے نال ملاقات کرنے واسطے کوہ طور تے گئے نال آپ دے 70 غلام بھی نے آپ جلدی کوہ طور تے پہنچے اللہ تعالیٰ نے فرمایا موسیٰ میرے کو جلدی کیوں آئے ہو اپنے یار پیچھے چھوڑ دیتے جے بولو سبحان اللہ اتنی جلدی کیوں کی تیجے توڑے یار توڑے نال 70 غلام توڑے نال آ رہے سن انہوں نے نال لے آنا سی جلدی کیوں کی تیجے اللہ دا قرآن کہندا وے وَعَجِلْتُ إِلَيْكَ رَبِّي لِتَرْضَا قرآن دے ناتے کہہ دیو سبحان اللہ بھائی جان فیاض صاحب توجہ چاہوں گا اللہ دے نبی نے حضرت موسیٰ قرآن کریم دا 16واں سپارہ وے سورۃ طٰہٰ حضرت موسیٰ رب نے فرمایا موسیٰ توڑے غلام توڑے نال آ رہے سن ملاقات واسطے انہوں نے نال لے آنا سی تے جلدی کیوں کی تیجے حضرت موسیٰ عرض کر دینے سونے مالکہ وَعَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَا سونے مالکہ میں جلدی تاں کی تیئے تاکہ تم راضی ہو جائیں
واجلتو الیکا ربی لتردا، سنیا مالکا میں جلدی تاں کیتی ہے تاکہ، بولو تے صحیح نہ یار، تاکہ تو راضی ہو جائے. تے جدو زہرا دے بابے دا نمبر آیا، خالق کائنات نے فرمایا سونیا والا سوفا یوتیکا ربک فتردا، سونیا تیرا رب تینوں اتنا عطا کرے گا تو رب تو راضی ہو جائے گا. خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضا محمد. میں جلدی جلدی سی سپیڈ دے نال، مکے دے اندر نا یہودیاں نے نبی پاک نو تنگ کرنا شروع کیتا، کدی تکلیفاں دتیاں، کدی آپ دے کوڑا کرکٹ سٹیا، کدی آپ دے نام بگاڑ کے لئے، نعوذ باللہ من ذالک، مزمم کہنا شروع کر دیتا. صحابہ حضور دی بارگاہ وچ حاضر ہوئے، سونیاں ہن تک تے بے ادبیاں کردے سن، ہن تک تے گستاخیاں کردے سن، سونیاں ہن انہاں تہاڈا نام بگاڑ کے لینا شروع کر دیتا وے، سونیاں برداشت نہیں ہوندا. میرے آقا نے فرمایا وہ کی نام لیندے نے یا رسول اللہ، او آپ نو مزمم کہہ کے بلاندے نے. میرے آقا نے فرمایا میرے غلاموں انہاں دا مزمم کوئی اور ہوئے گا، میں نو تے رب نے محمد بنا کے بھیجے آوے. کہہ دیو سبحان اللہ یار، کچھ نہیں ہوندا. انہاں دا مزمم محمد دا مطلب ہے جدیاں تعریفاں کیتیاں جان. کفار نے آکھیا نالے محمد کہندے ہیں، نالے اسی گستاخیاں کردے ہیں، اج تو بعد محمد نہیں آکھاں گے بلکہ مزمم آکھاں گے. تے میرے آقا نے فرمایا میرے غلاموں نہ دا مزمم کوئی اور ہوئے گا، مینوں رب نے محمد بنا کے بھیجیا وے. اے محمد ٹھگ محمد، اے محمد چور، جس دا دنیا کلمہ پڑھ دی او محمد ہو. آخری جملے علامہ حسنین صاحب. یہودیاں نے تنگ کرنا شروع کیتا، پریشان کرنا شروع کیتا. جدو تنگ کر کے آپ تنگ آگے نا، یہودی اپنے بابے یہودی کول گئے، بزرگ یہودی کول جا کے کہنے لگے ساتھ تکلیفاں دیتیاں نے، معجزات ویکھے نے، سارے معاملات ویکھے نے، پر نبی پاک پھر نہیں رہے. آپ اپنے معاملات تو دور نہیں ہو رہے، تو کچھ کر سکتا میں. اس یہودی بابے نے آکھیا پریشان کیوں ہوندے ہو؟ سویرے میں نبی پاک کول جا کے ایسا سوال کرانگا، نبی پاک جواب بھی نہیں دے سکن گے. توجہ چاہوں گا تاکہ حاصل کلام اور جتنا سفر میں کیتا وے کم از کم پیسے تے پورے کران. بولو گے یا نہیں بولو گے میں تے لگا رہاں گا. پیار سے کہہ ذرا سارے سبحان اللہ. انہوں نے آکھیا کہ اسی ہن تک پریشان کر کے تھک گئے ہیں پر نبی پاک پھر دے نہیں. اس یہودی بابے نے آکھیا میں ایسا سوال کرانگا، نبی پاک جواب نہیں دے سکن گے. صبح دا ویلا ہویا، فجر زور اثر مغرب عشاء دی نماز پڑھ کے مدینے والا مسجد نبوی تو آ رہے آوے. اگے یہودیاں دا گروہ تے اگے یہودیاں دا او بابا. یہودیاں آکھیا کہ اگے ہو گل کر جو گل کرنا چاہندا سن جڑی تو کیا سی میں گل کرانگا. یہودی اگے ہویا کہندا وے اے مسلماناں دے نبی تساں نبوت دا دعویٰ کیتا؟ آپ نے فرمایا بالکل کیتا وے. کہندا وے میں نبوت دے دعوے واسطے دلیل دے طور تے معجزہ ویکھنا چاہ رہے ہوں. اچھا علامہ شمشاد صاحب میرے آقا نے یہ نہیں فرمایا کہ مردہ لے کے آ میں انہوں زندہ کر دیاں گا. بولو تے صحیح. آپ نے یہ نہیں فرمایا کہ مردہ لے کے آ میں انہوں، اے بھی نہیں فرمایا میرے کول کوڑ والا مرض لے کے یا برس والا ہاتھ پھیران گا تے ہو ٹھیک ہو جائے. اے بھی نہیں فرمایا کہ میں پرندہ بناواں گا ادھی شکل بناواں گا پھوک ماراں گا تے اڈن لگ پوے گا. میرے آقا نے اے نہیں فرمایا کیونکہ آپ جان دے سن اے عیسیٰ دا کمال ہے. میرے آقا نے فرمایا منگ کی منگنا چاہنا ہوں. بولو تے صحیح نہ یار. میرے آقا نے فرمایا منگ کی منگنا چاہنا میں. بات بہت طویل ہے. میرے آقا نے یہ نہیں فرمایا کہ اے کم کرتے اے کرانگا اے کم کر اے نہیں کرانگا. میرے آقا نے فرمایا وہ عیسیٰ کا کمال تھا. تے عیسیٰ نو اللہ تعالیٰ نے محدود معجزے دیتے نے. تے زہرا دے بابے نو اللہ تعالیٰ نے سر دیاں والاں تو لے کے پیر دیاں ناخناں تک سراپائے معجزہ بنا کے بھیجے آوے. ہر نبی نو اللہ تعالیٰ نے محدود معجزے دیتے. جدو زہرا دے بابے دا نمبر آیا خالق کائنات نے فرمایا قد جاءکم برہان من ربکم. میرے امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ آپ نے ترجمہ کیتا فرماندے نے معجزے انبیاء کو خدا نے دیے معجزہ بن کے آیا ہمارا نبی. حضور دینات مل کے کہہ چھڑو کچھ نہیں ہوندہ سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ. میرے امام
امام آلے سنت آپ دے کلام دا ایک شیر رب دے قرآن دا ترجمہ پیا کر داوے فیاض صاحب تسی تے علامہ خادم رضوی صاحب دے غلام اساں تے بابا جی کول ساری زندگی قرآن دیاں آیتاں سنیاں آپ پڑھ دے ہوندے سن ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے امام نے ترجمہ کیتا آپ فرماندے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا نبی دنیا تے اور بھی آئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا رب دا پاک قرآن خالق کائنات نے فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ میرے امام نے ترجمہ کیتا آپ فرماندے نے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا خالق کائنات نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا میرے امام نے ترجمہ کیتا آپ فرماندے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا اللہ تعالیٰ نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے امام فرماندے نے سارے اچھوں سے اچھا سمجھیے جسے ہے اس اچھے سے اچھا ہمارا نبی اس ٹائم تو تقریر سنانا بھی امتحان ہے اللہ تعالیٰ سلامت رکھے پیار سے ایک بار سارے کہہ دیں سبحان اللہ عمر دراز صاحب آخری جملے میری تقریر دے یہودی کہندا وے میرے آقا موجودہ ویکھنا چاہنا میں میرے آقا نے فرمایا 10 کی ویکھنا چاہنا میں یہودی نے جیب وچوں کھجور دیاں 7 گٹکاں کڈیاں تے حضور دے سامنے رکھیاں عرض کردا ہے یا رسول اللہ اگر یہ رات دا ٹائم ہے صبح سورج نکلن تو پہلے یہ کھجوراں زمین وچ دباؤ اگ بھی پین پھل بھی لگ جائے کھجوراں بھی تیار ہو جان سونے میں تو نبی مان لواں گا جڑے جاگ رہے ہو نا واقعی اللہ دے گھر جسمانی طور تے بھی دماغی طور تے بھی موجود ہو ایک باری کہہ دیو سبحان اللہ اگر یہ کھجوراں بن جان بوٹا بن جائے تیار ہو جائے تے سونیا میں تو نبی مان لواں گا میرے آقا نے 7 کھجوراں دا وہ گٹکاں لیاں میرے آقا نے زمین دے اندر اس موقع تے دبا دتیاں میرے آقا نے فرمایا کھجوراں جانے نو خدا جانے تے مصطفیٰ جانے نبی پاک اپنے کاشانے نبوت والے پاسے چلے گئے وہ یہودی اپنے گھر چلا گیا رات نو پھر واپس آیا واپس آ کے کیونکہ چلاک ہوندا وے یہودی انہیں آ کے وہ 7 دیاں 7 کھجوراں زمین چوں کڈیاں کہہ دیو وہ 7 کھجوراں جنیاں میرے آقا نے دبائیاں سن انہاں نو کڈیاں تے جیب وچ پا لیا سوچیا نہ ہونگیاں کھجوراں نہ ہونگیاں گٹکاں نہ درخت لگے گا نہ پھل تیار ہوئے گا نہ ہوگا بانس اللہ سلامت رکھے تسی جاگ رہے ہو ماشاءاللہ انہیں کھجوراں دیاں گٹکاں کڑیاں تے گھر ٹر گیا صبح دا ویلا ہویا مدینے والے نے غلاماں نو جماعت کروائی آخری جملے نے انہاں جملیاں نو ضائع نہیں کرنا اپنے سینے دے اندر انہاں جملیاں نو بسا کے لے کے جاؤ میرے آقا نے غلاماں نو جماعت کروائی جماعت کرا کے نبی پاک بھی تشریف لائے ادھر یہودی بھی بڑا ہسدا کھیڑدا کہ اوتھے شاہی کوئی نہیں ہوے گی کھجوراں دیاں گٹکاں تے میں کڈ کے لے گیا واں کھجوراں کدھروں آنیاں نے اس مقام تے پہنچ گیا جدوں مدینے والے آقا بھی پہنچے یہودی بھی پہنچے ویکھیا پھل لگیا ہویا وے کھجوراں تیار نے درخت تیار ہے بولو نظر سبحان اللہ یار ادھروں یہودی بھی آیا ادھروں مدینے والے آقا بھی تشریف لے کے آئے ویکھیا درخت لگے ہوئے نے پھل لگیا ہویا وے کھجوراں تیار ہوئی ہوئی نے میرے آقا نے یہودی نو مخاطب کیتا ہن راضی ہیں اندروں بڑا پریشان ہویا تے چہرہ خراب کر کے کہندا وے جی ٹھیک ہے بس ٹھیک ہے ہو گیا میرے آقا نے فرمایا انج نہیں انج راما سنان تو تے بولنا سبحان اللہ میرے آقا نے فرمایا انج نہ کر
بوٹے نو ٹائم تھوڑا ملے آوے دھوپ بھی نہیں لگی پانی بھی نہیں لگیا میرے آقا نے اپنے غلاماں نو حکم دیتا کہ میرے غلاموں انہاں درختاں دے چڑھ جاؤ ہر درخت دے بوٹے نو کی نام ہے پھل نو کھجوراں نو توڑ کے لے کے آؤ لے کے چیک کراؤ کدھر مٹھا گھٹتے نہیں ٹائم تھوڑا ملیا وے بوٹے نو ہو سکدا وے سہ صحیح نہ ہوئے ہو سکدا وے پکیا صحیح نہ ہوئے ہو سکدا وے پھل صحیح تیار نہ ہویا ہوئے صحابہ نے کھجوراں توڑیاں میرے آقا نے کھجوراں منگا کے فرمایا کہ اس یہودی نو چیک کرواؤ ایک واری گج کیا کھو سبحان اللہ تے میں گل مکمل کرا آؤ نا بابے زی وقار محبت دے نال انہاں کناں نال نہیں انہاں کناں دے نال گفتگو نو سن کے لے کے جانا میں زارا دے بابے نے غلاماں نو حکم دیتا کہ انہاں درختاں تے چڑھ جاؤ ہر درخت دا بوٹے دا پھل توڑ کے لے کے اس یہودی نو چیک کروانا میں بوٹے نو ٹائم تھوڑا ملے آوے ہو سکدا وے پھل صحیح پکیا نہ ہووے ہو سکدا وے سیز صحیح نہ ہووے ہو سکدا وے مٹھا صحیح نہ ہووے صحابہ نے کھجوراں توڑیاں یہودی کول لے کے آئے ہن یہودی نے کھجوراں سامنے رکھیاں پہلی کھجور منہ وچ پائی منہ وچ پا کے مسکران لگ پیا منہ وچ پا کے مسکرایا دوجی کھجور منہ وچ پائی ہسن لگ پیا مسکران لگ پیا نالے کھجوراں کھاندا جاندا وے نالے مسکراندا جاندا وے بستی عبداللہ پور والیوں توجہ بستی صدیقہ آباد والیوں توجہ میرے وال کرنی ہے زارا دے بابے نے ویکھیا او یہودی نالے کھجوراں کھاندا جاندا وے نالے مسکراندا جاندا وے نالے ہسدا جاندا وے صحابہ پریشان ہوئے ہو سکدا وے بھاویں کھجور صحیح تیار نہ ہوئی ہوئے ہو سکدا وے بھاویں کھجور مٹھی نہ ہوئے ہو سکدا وے پھل صحیح تیار نہ ہویا ہوئے میرے آقا نے یہودی نو بلایا بلا کے فرمایا یہودی ہسدا جاویں گا یا کوئی گل بھی کرے گا دس نہ مسکراندا کیوں پیاں میں دس نہ ہسدا کیوں پیاں میں دس نہ کھجور چ مٹھا گھاٹے دس نہ سیز صحیح نہیں دس نہ ذائقہ صحیح نہیں یہودی کہندا وے یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دیا تاجدارا سیز بھی ٹھیک ہے ذائقہ بھی ٹھیک ہے مٹھا بھی ٹھیک ہے پر مدینے والے آقا اے حبیبی یا رسول اللہ اس کھجور وچ تے گٹک کوئی نہیں او بولو تے صحیح نہ یار اے حبیبی یا رسول اللہ سیز بھی ٹھیک ہے ذائقہ بھی ٹھیک ہے پر مدینے والے انہاں کھجوراں وچ تے گٹکاں کوئی نہیں میرے آقا نے فرمایا یہودی بکواس کیوں پیا کردا میں گٹک کتھوں آوے گٹک تے تیری جیب دے اندر ہے میرے آقا نے فرمایا گٹک کتھوں آوے گٹک کتھوں آوے ہن جیڑی بھی کھجور کھاویں گا او دے اندر گٹک نظر نہیں آئے گی گٹک کتھوں آوے گٹک تے تو راتی کڈ کے لے گیا سے ہن گٹک کھجور وچ نظر نہیں آئے گی گٹک تیری جیب دے اندر نظر آئے گی جال موڑ والے ہوں تہاڈے کول سوال کرنا چاہنا وا جیڑا نبی یہودی دے حال تو واقف ہے جیڑا نبی یہودی دے احوال تو واقف ہے اپنے غلاماں نو کتنا جاندا ہوئے گا حضور دا غلام نبی پاک دا عاشق بولیا حضور دا دیوانہ کہندا وے او جان دے نے دلان دی بولی حضور دی نات عرفان بھائی جڑے پڑھنا چاہتے ہو ذرا ہاتھ بلند کرو پتہ نہیں آج کی دی دعا قبول ہو جائے تے مدینے والا تو اڑے گھر پھیرا پا جائے حضرت کی نام ہے غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ سوال کرنے والے نے آپ کو سوال کیتا نا حضور عید کڈاں آپ نے فرمایا ماہی ملے جڈاں بولو نا ماہی ملے جڈاں سوال کرنے والے نے سوال کیتا حضور ماہی ملے کڈاں آپ نے فرمایا میں مرے جڈاں
اج اپنیاں میواں نو ختم کرو، بالکل اس میں نو ختم کرو۔ حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا سی نا کہ پھلاں دا تو عطر بنا، عطر دا پھر کڈ دریا، دریا دے وچ پھر غوطے لا، مچھیاں وانگو تاریاں لا، پھر بھی تیری بو نہیں مکنی، پہلے اپنی میں مکا۔ بڑا بڑا تو جناب عالم دین ہے، بڑا بڑا تو استاد ہے، کدی ماں دے پیر بھی چومے نہیں بولے میری بات کو ہیں؟ پوری پوری رات تو محفل اٹینڈ کردا میں، جا کے تو جناب پیران دے دربار تے جھاڑو بھی دینا میں، کدی باپ دے ہتھاں نو بھی چومے ہی۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سوال کرنے والے نے سوال کیتا، یا رسول اللہ میں جہاد تے جانا چاہنا ہوں۔ میرے آقا نے فرمایا ماں جوندی ہے؟ جی یا رسول اللہ جوندی ہے۔ میرے آقا نے فرمایا ماں جوندی ہے، گھر جا کے ماں دی خدمت کر، گھر بہ کے ماں دی خدمت کریں گا اللہ تعالیٰ تینوں گھر بیٹھیاں جہاد دا ثواب عطا کر دے گا۔ وہی تے جناب تو بڑا بڑا چودھری بھی آئے ہیں، بڑا بڑا تو عالم دین بھی آئے ہیں۔ اپنی گل کرنا تسی ماشاءاللہ سارے نیک متقی پرہیزگار لوگ بیٹھے ہو، کدی اپنے بھرا دے نال بھی سدھے منہ گل کیتی ہے؟ وہ جناب سدھا بھرا ہی میرے نال سدھے منہ نہیں ہوندا، وہ وڈا وے انہوں خیال کرنا چاہیے وے، انہوں حق بندا وے وہ بولے۔ میرے آقا دا فرمان، میرے کریم آقا نے فرمایا اگر کسی موقع تے جھک جان نال تیری عزت گھٹ ہوئی نا، وہ وڈا وے میں کیوں بلاواں؟ میں کسی تے طنز نہیں پہ کردا، اپنی گل پہ کردا، بالکل واہ بالکل۔ اگر کسی تے میں گل کر رہا ہوں میں تھی غرق، میں تباہ و برباد ہو جاواں اگر میں کسی نو تنگ کرنا دی نیت ہوے، سمجھانا میرا فرض بندا وے، اس منصب دا تقاضا وے۔ میرے کریم آقا دا فرمان اگر کسی موقع تے جھک جان نال تیری عزت گھٹ ہوئی نا، کل قیامت والے دن میرے کو لے لویں ہیں۔ وہ چاچا وے انہوں شرم آنی چاہیے نا، وہ میرا لا کے گل کرے، انہیں غلطی کیتی سی، میں بچہ ہاں میرے نالوں گل وہ آ کے کرے۔ نکا کہندا وے کہ وڈا کہندا وے کہ نکے نے، وہ نکے آ کے میرے نال کیوں نہیں بول دی؟ بولو تے صحیح نا یار، ان کے تو نمازی بھی ہیں میں، پرہیزگار بھی ہیں میں، تسی حج بھی کیتی جاندے ہو، لو بھی پیتی جاندے ہو، کھو کے مال یتیماں دا پیج مسیتی جاندے ہو، اور تسی پھٹ دلان دے سیندے نہیں، ٹوپیاں سیتی جاندے ہو۔ تو واسکٹ بھی پائی ہوندی ہے، تو جبہ بھی پایا ہوندا وے، تو ٹوپی بھی بڑی سونی پائی ہوندی ہے، تسی حج بھی کیتی جاندے ہو، لو بھی پیتی جاندے ہو، کھو کے مال یتیماں دا پیج مسیتی جاندے ہو، تسی پھٹ دلان دے سیندے نہیں، ٹوپیاں سیتی جاندے ہو، دسو تے صحیح کچھ بلے شانوں کی کچھ کیتی جاندے ہو۔ اج دی اس محفل دا صدقہ اگر کوئی تواڈے تو ناراض ہے، اج جا کے اودے کول معافی مانگ لینی، کہہ دیو سبحان اللہ۔ میں عرض پیا کردا ساں زارا دا بابا جان دا بھی ہے، حسین دا نانا پہچان دا بھی ہے، حضور دا غلام کہندا وے او جان دے نے دلاں دی بولی۔ بولو نا یار، حضور دی نات جیڑا نبی یہودی دے حوال تو واقف ہے، ایک واری مدینے والے نو بلا کے تے ویکھو، ایک واری زہرا دے بابے نو یاد کر کے ویکھو، حضور دا غلام کہندا وے او جان دے نے دلاں دی بولی، او جان دے نے سوال کیے، اے میرے لاج پال نو پتائے، اے میرے لاج پال نو پتائے، کہ میرے منگتے دا حال کیے، اے میرے لاج پال نو پتائے، کہ میرے منگتے دا حال کیے۔ اور مثال دین دے او چن دی لوگو، ذرا سمجھو تے صحیح خدا را، مثال دین دے او چن دی لوگو، ذرا سمجھو تے صحیح خدا را، کہ چہرہ مصطفیٰ دے سامنے چندہ حسن و جمال کیے۔ کھڑے ہو جائیں سلام پڑھیں گے۔ مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت لاکھوں سلام،
شمائے بز میں ہدایت آسیو تھام لو دامن مصطفیٰ آسیو تھام لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ رحمت پہ لاکھوں سلام شمائے بز میں ہدایت السلام خدا کے لاڈلے رسول اور یہ سلام ہے عاجزانہ ہو